ابو نواں چن چاڑھ چھڈے۔ کتے تے نہیں مگر بدلے؟ ابو نواں چن چاڑھ چھڈے۔ نواں چن چاڑھ چھڈیا سی؟ ہور۔ کیویں نواں چن چاڑھیا؟ اچی لمی رن نہیں، کوٹھے توں وی اچی آئی۔ ہاں۔ اور گھر لیان کے بھائی بیٹھے۔ تے ویسے آئی ہوسی کہ پانی۔ ویسے کوئی نہیں آئی، ابو نکاح کیتا ہے تے ابو آکھے ہن ماں سدنا ای نے۔ لے ماں سدنا، مر گیا، ساڈی جاون والی ماں مر گئی اے، سانوں کیہڑی گل توں ماں سدنا؟ تے نادیہ بھین کدے آئی؟ او آپ کتے باہر گئی ہوئی ہے، تے ہالی گھر کوئی نہیں۔ اور بھج جاویں نا، میں تاں اج اوہدا مک لینا۔ ہن کرم والی، گل اے۔ ہاں جی۔ میری جیہڑی اولاد، او جوان ہے اولاد۔ ٹھیک ہے۔ تے میں شادی کیتی ہے اپنی مجبوری پچھے۔ ٹھیک ہے۔ میں آکھیا تھوڑا تیری وی قبر دی جا بن جاسی۔ ٹھیک۔ تے میں وی سکھی رہساں۔ ہیں؟ ٹھیک ہے۔ انہاں ہک واری تینوں ماں کوئی نہیں سدنا۔ اچھا۔ توں ٹینشن نہیں لینی۔ ٹھیک ہے۔ تینوں آکھسن کجھ نہ، کیونکہ میں بیٹھا نہیں جیندا۔ او ہن تہاڈی ذمہ واری ہے۔ ہاں، او تے میری ذمہ واری ہے کرم والی ہے، میں تاں ویندا گیوم تے مردا گیوم تے اتھے۔ میں آکھیا ایڈی اٹھ رنگی سوانی تے ملنگی کو۔ بھلو وی میری گل سن، میں پہلوں ویندا ویندا تے اتھے مر گیا۔ اچھا۔ ہاں، لے، کمال کرینی۔ تے ہن کائی گل نہیں کرنی۔ توں چپ کر کے گلاں سن لینیاں، انہاں میں آپے جواب دے لیساں۔ سمجھ آئی؟ او تاں ہن تسی آپ بیٹھے ہو۔ یار، میں اللہ، میں بیٹھا، اللہ معافی دے، میں کدے وگ گیا؟ واہ۔ تے ابا، اے کیہڑے کھاتے لگ گیا؟ میں؟ ہاں۔ پتر، ماں، ماں، ماں۔ کیہڑی ماں؟ ساتھے ماں اوہا جیہڑی مر گئی ہوئی ہے۔ دُر، دُر، دُر تیری ماں ہے۔ اگ لگے اس پر ماں نوں، ماں ویکھ بنی بیٹھی۔ بھونک نہ۔ ماں ساڈی اوہا جا سمجھایا، ساڈی کوئی نہیں ماں۔ کیوں؟ نہ اساں سدنی ہی ماں۔ او چھورے، چپ کر، چپ کر، چپ کر۔ اوئے ابا، او پچھلی عمرے کی تینوں مصیبت پئی ہے؟ او میں کوئی پانی دا گھٹ ہی نہیں دیندا، او کتیا، توں آنا ہوں دیندا۔ کیوں تے دے راتی تے پانی پیوائیاں، نے تے ہک گلاس منگیا تے چار چار گلاس تیرے گڈو جڑ۔ او میتھوں نہ اڑائیندا، ہن میتھوں نہ اڑائیندا۔ ماں ویکھ بنی بیٹھی چوڑی آ کے۔ او میں ہوندا بیٹھ کچھ نہ بھی اے بات اتھے لٹ کے جاونے۔ دیکھ نہ چگل جئی آ۔ نہ اس پتر نوں پرنا دتا، میماں نوں پرنا کے گھر لئی آ۔ او کملا، او تینوں تاں کاوڑ ہی آ، تینوں دیندا کوئی نہیں۔ چلو میں میرے اساں کوئی نہیں اتھے نوں رہن دیونا۔ کیوں؟ کیوں؟ اے زمین میرے ناں ہے، اے جائیداد میرے ناں ہے۔ میں ہن تانوں انہاں نوں وٹا مار کے بھجا کڈھاں، دوجیاں نوں رکھ لینا۔ میری مرضی میں دی گل۔ جائیداد دا مالک میں ہاں۔ او، توں مالک اج جیندا بیٹھا۔ او مالک جیندا بیٹھا ہی۔ ویکھ بڈھڑے نوں اس کیہڑے راہ تے لا لیا، چلاک سوانی۔ توں چپ کر، توں چپ، چپ، اے بھونکدے رہن، توں چپ کر۔ ہاں، چپ۔ میرے نال نہ تمیز نال گل کر، اپنے پیو نال گل کر، میرے نال نہ گل کر۔ گل کر، بے غیرت۔ ہیلو، میری بھرا نال بدتمیزی نہ کرو۔ او چپ کر۔ چپ کر۔ اساں تینوں اتھے کوئی نوں رہن دینا، اے میری گل چنگا تاں عزت والی ٹھواک جاؤ نے۔ ایدے گل کرو اپنے پیو نال، میرے نال گل کرن دا مقصد بندا ہی نہیں کہیں دا۔ او بس کر توں حسن بند، بس کر توں۔ ساڈے پیو توں اگے لا لیا۔ آئے ویکھ لو تہاڈے ہوندے آئے کام اے تے بعد وچ کی ہوسی۔ چھورا، توں ہن چپ کرنی کہ تینوں میں کوئی نہیں چپ کرنی۔ میں کوئی نہیں کرنی۔ ہر شے میرے ناں۔ ہاں۔ ہک کوٹھا تسی لے تے ہک کوٹھا میرا۔ میں ہر شے نوں مٹا، میں تینوں گھٹ کے مار گھتنا۔ ہاں۔ آہ، آہ، واہ، واہ، گھٹ کے مارا ہے۔ ویکھن۔ اورا اٹھی، اورا اٹھی۔ اورا لئی آیا کسے نہ کھاتے دی۔ کرم والی ہے۔ گھر بار ہے تے بھونک۔ بھونک نہ، اورا باجی۔ اورا۔ مارو دھیان ہو، اگ لین آئی ہے، چولہے دی سائیڈ بن کھلوتی۔ آپ توں وڈا لما اس دا قد ہے، جیہڑی پیو شادی کر کے آیا۔ آ جا، آ جاندے نا۔ کی ہویا انہیں؟ اے تے کیوں ایڈی کھپ پائی ہوئی نے؟ کتھوں تیکر تہاڈی آواز جاندی پئی ہے؟ اجے تے ویکھ اللہ دے رنگ جیہڑے حشر ہن ہونے۔ ابے ویکھ نواں چن چاڑھی، شادی کر کے پچھلی عمر ہن آ گیا۔ کی آندا پیا ملنگی؟ ہن جا اندروں ویکھو، سوانی لئی سو اٹھ جیڈی پوری۔ اور نالے کیوں رکھے ماں سدو۔ ماں سدو، ساڈی ماں اوہ جیہڑی مر گئی ہے۔ تے توں گل کائی نہیں کیتی؟ میں اس نال سارے اوہدے دم نوں پٹا، مینوں پہلاں میں ساری وراثت دا میں مالک ہاں، میرے جے تے قبضے دے وچ ہر شے، میں تانوں اتھوں بھجا چھڈنا۔ میرا بھرا، ساڈے پیو دا حق بندا ساڈا فرض ادا کرن دا۔ ہاں۔ لیکن اس کوئی نہیں سوچیا کہ میری اولاد جوان ہے۔ توں پریشان نہ ہو میرا بھرا، میں اس نال آپے گل کر لیندی ہاں۔ پچھے ایہہ ہے کہ توں بدتمیزی تاں نہیں کیتی؟ میں کی گل کرنی ہے، پچھلی سنگا روڑی نوں اگ لگ گئی ہے، پچھلی عمراں۔ پتہ نہیں کی ہونا ملنگی، ساڈی بلادری دا چنگی طرح ابے نوں پتہ ہے۔ نادیہ بھین، میری گل سن، میں یا پیو دا سر لے جاوے یا مسماں دا سر لے۔ میری گل سن، سر اسی نہ کسے دا لینا تے نہ کوئی سانوں ضرورت ہے۔ تے باقی ایہہ ہے بھئی اسی اس دا کوئی نہ اچھا حل کڈھدے آں۔ اس عورت نوں اتنا اک ذلیل کرو، اتنا اک ذلیل کرو بھئی ایہہ آپے ہی گھر چھڈ کے گل کر، جم نہ مکی تے نک نن کیا تے۔ اجے نہیں آ مکی نہیں تے بھینا، اینوں سدو اماں، اینوں سدو اماں۔ لگو اس جناب توں تن تن نوں اگ۔ ساڈی اماں اوہ جیہڑی مر گئی ہوئی ہے۔ اسی نہ کسے نوں ماں سدنا ہے، نہ کوئی سانوں سدن دی ضرورت ہے۔ پچھے اندر گئے ہن کمرے۔ جی ہاں، اندر ہن جناب سیجاں مانن گئے ہوئے آ۔ توں چپ رکھ، ایہدے نال میں آپے کڈھ لینی آں۔ کڈھ باہر کڈھ، اماں دے سامان توں نہیں اساں باہر دینا، باہر کڈھ۔ ابا! ہاں میرا پترو۔ باہر آویں نا۔ پتر، کی گل؟ ابا۔ ماں ہے تیری۔ میری ایہہ ماں کوئی نہیں، تے نہ اینوں میں ماں سدنا، تے نہ مینوں ایہہ گل دوبارہ کریں پیا۔ پتر، تیرے منہ توں میرا پیو ہے، تے جیہڑی جمن والی ہے نا، او قبراں چ وگ گئی ہے۔ سمجھ آئی نا؟ اسی کسے ایری گیری نوں ماں کوئی نہیں سدنا۔ پچھے توں مینوں ایہہ دس میرا پیو، تینوں ذری شرم نہیں آیا، ذری حیا نہیں آیا بھئی ساڈی بلادری کس طرح دی ہے؟ چلو بلادری نوں گولی مار، اس گل توں وی نہ شرم آیا بھئی میری جوان دو دھیاں ہن، میرا جوان پتر ہے، توں پتر دا کرنا، ساڈے فرض ادا کرنے نہیں تے توں آپ پرنی کے آ گیا ہے۔ میرا پتر، حق شرع کیتا، میں کوئی کڈھ کے آیا؟ توں بے شک حق شرع کیتا ہے، لیکن ہک تینوں میں گل دس چھوڑاں۔ پچھلے پہرے دی شادی تے ٹریکٹر دی ٹیپ، ایہہ لوکاں واسطے ہوندی ہے، سمجھ آئی نا؟ تے نالے توں مینوں ایہہ دس، تینوں اس کوئی نہ دسیا بھئی میتھے ترائے بچے ہن؟ نادیہ دھی، اس میرے نال ساری گل کیتی۔ مینوں دھی شی نہ سد اپنے منہ چوں۔ نادیہ نے اک میرا صرف نادیہ ناں ہے تے نادیہ لاؤ۔ میری گل سنو، ایہدی طرفوں توں میری دھی ہیں۔ ہاں، ٹھیک ہے، ہاں۔ توں مینوں ماں من نہ من، توں میری دھی ہیں، ٹھیک ہے۔ جیہڑی گل کرنی اپنے پیو نال کرو، ایہدے وچ میرا قصور کوئی نہیں۔ نہیں، تینوں کوئی نہ نظر آندا پیا بھئی اس دے جوان بچے ہن، میں ایندے نال شادی پئی کردی ہاں، ہک اوندیاں قبر وچ لتاں ہن، کم از کم کوئی تے سوچیا۔ ہٹی کٹی نوجوان توں ہے، تیرا عقل کوئی نہیں، اس ٹائم عقل تیرا کدھر گیا؟ ایہدے سامنے چلن گیا ہویا یا؟ ایہدے سامنے تے گلاں نہ کر۔ پتر، میرے نال نہ کر، اپنے پیو کولوں جواب لے۔ اس مینوں ساریاں تیرے کولوں وی تاں میرا پچھنا فرض بندا ہے نا، بھئی کیہڑی شے تے ڈلی ہے، کیہڑی گل تے ڈلی ہے ساڈے پیو تے؟ حسن تے، میرے حسن تے نا، ایہہ کوئی نوں ڈلی۔ سمجھ آئی نا؟ چلاک تے شاطر عورت ہے، ایہہ تیری پکا بول تے ڈلی ہے، تیریاں نظراں تے ڈلی ہے، تیرے تے کوئی نوں ڈلی۔ قبر وچ تیریاں لتاں نوں تے توں شادی کر کے تے او راہ آ گیا۔ میرا پتر پانی نہیں کوئی نہیں دیندا تے کرم والی پانی نہیں، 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 نہیں۔ سارا کجھ کرے۔ شرم تے حیا کر میرا پیو، جوان تیری دھی کول کھلوتی ہے تے توں تیریاں ساڈی تاں بوڑ کے رکھ چھڈی پچھلی عمراں۔ تو فرض ادا کرنا میرا پیو اس دا۔ ہاں۔ او ہن کرے نا۔ کدوں؟ تیری شادی کرے نا، ایہدی کرے نا۔ کدوں؟ جدوں ساڈی بلادری آ کے ساڈے منہ تے تھکیا، نہیں، نہیں، توں کیتی، بھئی تہاڈے پیو دیاں قبر وچ لتاں تے تہاڈا پیو کیہڑے چن چاڑھ کے آ گیا؟ جناب چوئیدو ویکھ، سواݨی بندیاں ہتھاں تے کھٹی ودی ہے۔ او، مڑ شادی جو ہوئی ہے میرا پتر۔ شادی ہوئی سو۔ آ ڈھیر نا، نہ تاں ساڈے تے حکم چلاونے تے نہ سانوں ڈھیر منہ لاونا ہے۔ سمجھ آئی؟ توں اندر جا نا، توں اندر جا۔ اساں تیری کائی نوں مننی، حسن بانو، اساں تیری کائی نوں مننی۔ اوئے آ ویندا پیا، اوئے آ ویندا پیا او۔ بہانا ویکھ ڈھونڈی ودا ساڈا پیو، آکھے تسی مینوں پانی کوئی نہ دیندے، تسی میری خدمت کوئی نہ کردے۔ او خدمت تے تیری کریے آ کہ توں سانوں اس قابل سمجھے آ تاں۔ جی جناب، جو تانوں آپ پترو، پترن کیوں لڑدی پئی؟ تاں میرا پیو کھپ دا کاں چا بنایا ہے۔ تے توں نہیں لحاظ کیتا جوان دھیاں دا تے نہ ہی لحاظ کیتا جوان پتر دا۔ تے توں اپنا کر کے آ گیا۔ تے ہن جیہڑی اسی کرنی نا، او جگ ویکھنی، او ربا جا۔ ساڈی اماں دے بھانڈیاں نوں ہتھ تے نہ پلاوے تے مار۔ اے وگ جاؤ، وگ جاؤ، وگ جاؤ پراں، وگ جاؤ۔ کسے ٹائم تے سکھ نال بہن دتا کرو ملنگی نوں۔ ایہو وٹے ایدوں تے ایدوں تے ایدوں بس کردیا رہنا ای۔ ہور تاں تینوں کم آوندا کوئی نہیں تے نہ توں کر سکدا ہے۔ کی ہویا ای؟ تیزاب پی کے تے نوں آ گئی؟ تیزاب نہیں، اج تے زہر لبھدا او وی پی لینا میں۔ کیوں آخر کیوں ایڈی تنگ کیوں ہے زندگی توں؟ میرے ہوندیاں میں تینوں کوئی پریشانی دتی ہوئی ہے؟ امن شیر، توں تاں مینوں پریشانی کوئی نہیں دتی ہوئی۔ بس گھر والوں پریشان ہاں۔ گھر والوں پریشان ہے؟ ہاں۔ کی ہویا؟ سب خیر تے ہے؟ ابا نہیں۔ او ہک چن چاڑھ کے آ گیا گھر۔ ابا چن چاڑھ کے آ گیا؟ پچھلے پہر او کی چاڑھ کے آ گیا؟ او کوئی عورت نال شادی کر کے گھر آ گیا۔ ہیں؟ ہاں۔ لا حول ولا قوۃ، تہاڈا پیو پچھلے پہر کسے نال شادی کر کے آ گیا؟ ہاں، چھوہر چھتر ای، چنگا لما اوندا قد ای، جو ڈشکرا ہوندا اے۔ تہاڈا پیو پاگل تاں نہیں ہویا بھئی ترے دھیاں پتر بوہے تے بیٹھے ہوئے ہن کوارے، تے او مگروں شادی کر کے ہور آ گیا؟ تے پیو نوں کی سمجھاویے اسی؟ پیو نال گل کیتی اے تے پیو ساگ نوں پوندا۔ توبہ۔ الٹا آہندا پیا، تسی میرا کیہڑا کردے آ، میں کیتا اے تے میں چنگا کیتا اے۔ تسی کوئی نہ کردے؟ وے اسی سارا کجھ کردے تے، پاگل تاں نہ توں۔ روٹی اونوں ٹائم تے دیندی آ، کپڑا جتی اونوں دھوتا ہویا لبھدا، ہور اونوں کی چاہیدا اے؟ تے او کوڑا جیہڑا پرنی کے آیا، او انی ہوئی ہوئی آ پچھلے پہر، ایندے نال کی ویکھ کے شادی کیتی سو؟ پتہ نہیں، اللہ جانے کی ویکھ کے شادی کیتی اے سو۔ احمد شیر، مینوں نہیں لگدا بھئی او عورت بنا مقصد توں آئی ہوسی۔ ضرور اس نوں کوئی مقصد ہے ساڈے گھر۔ میں تینوں دساں، میں اگلے دن وی خبراں چ نا سندا پیا ہاں۔ پتہ نہیں کیہڑے شہر دے وچ نا اٹھ 10 چھوری تے چھوہر جیہڑے نا، او گینگ بنے ہویا۔ انہاں جناب اتھوں مکان لینے، مڑ انہاں جناب اگاں رشتیاں دی گل بات چلاونی۔ جدوں رشتے ہو جاونے، سہاگ رات آلے راتی وی جیہڑا نا انہاں سونا شونا ہر شے اگلیاں دی لٹ کے تے اتھوں فرار ہو جاونا۔ ہاں، اے نہ ہووے بھئی۔ ہن اے دس، بڈھا تہاڈا ایکسپائر ہو گیا ہویا ہر لحاظ نال، ہر گل نال۔ اے تاں بڈھڑے نوں سوچنی چاہیدی آ نا، لیکن اس تاں سوچی کائی نہیں۔ تے مینوں تاں بہت زیادہ ٹینشن لگی ہوئی، او عورت مینوں نہیں صحیح لگدی پئی۔ او ضرور کسے مشن تے آئی اے اس گھر وچ۔ میں تاں ابے اونوں دسیا ہونا اے بھئی میں اتھے اتنی پراپرٹی اے، میں اتھے بڑا پیسہ اے، میں بڑا بھوئیں بھانڈے آلا، میرے کول بڑی ہر چیز اے۔ تاں ہی توں اگلی اس کڈھ لیا ہوسا کہ ہر شے ہجھ کے تے لے جاساں۔ بھاویں تاں زمین جیہڑی اے ابے دے ناں، او حالے تک اس نہ ملنگی دے ناں کروائی اے، اپنے ہی سنا۔ بھاویں تاں سدھی گل اے، میں تینوں دساں، تینوں زمیناں دا رولا تے میں تیرا رولا پیا کھلوتا اے۔ میں تاں اگے تینوں لارے لپے لائی ودا ہاں بھئی اج آمساں، کل آمساں۔ ہن میں تاں تیرے پیو کول رشتہ جا کے منگدا۔ میرا تینوں کیہڑی شے دا رولا اے؟ ویسے آپس دی گل اے۔ کدیں او نہ ہووے، او کدیں دتی کھلوتا ہووے تینوں وی چپ کر کے کدیں۔ میں تے اے رولا پیا پہلی گل تاں اے ہے بھئی جویں او کر کے آیا نا، اوندے نال انجے ہونا چاہیدا اے، تاکہ اوندیاں وی چپ کر کے نکاح کر لوی۔ تے انجے ہی کجھ کریے تاکہ اوندیاں وی اکھیں کھلن بھئی میں اے کم نہ کرنا۔ توں دھی ہیں تے کائی وی دھی چنگے ماں پیو دی کوئی ایہو جیہا قدم نہیں چاہندی۔ جوان اولاد اے، اس پتر دا کرنا یا اپنا کر کے آونا آسو۔ اونوں میں سمجھیساں گیا، توں نہ پریشان ہو۔ اس کوئی نوں سمجھنا تے نہ اوندی مٹی اے سمجھن آلی۔ مینوں تاں اس گل the tension لگی کھلوتی بھئی قبر وچ اوندیاں لتاں نہ مرے، توں قبراں دے ڈیزائن ویکھ، توں پچھلے پہرے رناں پھسائی ودا تے انہاں نال نکاح کیتی ودا۔ اللہ پیو اے پچھلے پہرے۔ تے پیو اے تے میں کی کراں؟ مینوں توں اے دس، حالے تکر تاں بلادری تکر اے گل کائی نہیں اپڑی۔ جے بلادری تکر گل اپڑ گئی تے ساڈے تاں بھانڈے نکل جاونے نو۔ ہلا ہن او چغل مار بیٹھا تے اینوں طریقے نال کجدے آں۔ تے اونوں مجبوری ایڈی بنی کھلوتی آ۔ ہن تیرا پیو اے، میرے نال کیوں کاوڑدی اے؟ میں کیتا؟ اچھا ٹھیک اے، میرا پیو اے، میں اپنے پیو نوں آپے سنبھال لیساں۔ ٹھیک اے، جاؤں میں ہن؟ ہاں تے ہور؟ ہلا میں ٹکرساں پیو تیرے نوں۔ اے میں توں دس، او ان تاں اٹھ گھوڑے نہیں اپنے، چنگا کیتا توں جیہڑا کر کے توں آ گیا۔ ہاں۔ اے میں توں دس بھئی شہزادہ تے جھلیا کتھوں اے تے جیہڑا گھر لے آندا؟ او چغلاں نہ ماریاں کر، میری گل سن میرا پترو، میں جیہڑا ہاں نا، میں ایہدے نال انج نہیں کیتا نکاح۔ اس میری منت کیتی اے۔ اللہ۔ بھئی میں اتوں لاہنی جئی ہاں، او نہ ہووے نا، جیہڑی اتوں لاہنی ہووے، او میری بے عزتی ہوندی۔ اے وی تاں انہاں خیال پمدا، میں اتھے دو جواناں دھیاں، میں اتھے گبھرو پوترے، میں انہاں دا بندوبست کرنا۔ تینوں ٹھرو کون پچھلی عمراں اے لگ گیا، توں گیوں جا کے شادی کر کے توں اتھے لے کے آ گیا۔ او چغلاں کیوں، ہن تیری شادی کرے نا، نادیہ دھی دی کرنی اے، دوئی دھی دی کرنی اے، چھوٹی دی۔ میں تہاڈیاں شادیاں کرے نا۔ اسی کر لیساں، میری گل سن۔ بلادری نوں اجے تی کوئی نہیں پتہ پیا لگدا۔ بھئی اج کل آ ملنگی دے پیو چن چاڑھیا، تے آ چن چاڑھ کے آ گیا۔ چنگا تاں اے عزت دے نال اونوں اتھوں رن نوں کڈھ۔ آ نت دا کھچ خانہ مکا، ابا میں تینوں بار بار رکے۔ اے ہن میں تینوں آہندا پیا، اے نہ میں کو کڈھنا ای۔ ہاں۔ میں جس ویلے اوہدے نال حق شرع کر لیا، میں کوئی نوں طلاق دینی۔ او تینوں طاعون پے گیا، توں او رن تیری 10 سالاں دی موئی ہوئی اے۔ اج توں رن ڈٹھی، ہن توں کپڑے چوں نکلیا کھلے باہر۔ میرا پتر، میں کوئی نوں طلاق دیونی اے، ایس اتھاں ہی رہنا، ایس ہن مرنا تے میرے نال۔ ایس رن نوں، ایس رن ساڈے گھر چکے دا پھکا ہی نہیں چھڈنا۔ اے لٹیری عورت اے، ایہدے تے مینوں پیر پئے معلوم ہوندے۔ او چگل نہ ماریا کر، میں ایڈا چگل ہاں؟ میں لٹیری رکھنی اے؟ ہاں۔ آ مون چھڈی کھڑ، میں تیں دا جمیا ہویا نہیں؟ مینوں سارے رنگاں دا پتہ۔ او ٹردی اے ویہڑے دے وچ، مینوں پتہ لگدا، ہاؤ بہوں بلا لگی آئی۔ اے ساڈے گھر دی صفائیاں کردیاں، سانوں اس بھکھ تے مارنا، ساڈے اس گھر دے رڑے کڈھنے، ادوں کھلوسیں جدوں ہر شے لٹا کے اسی بیٹھے ہوساں۔ او توں ہیں چگل۔ ہاں۔ تینوں سُر کائے نہیں، توں سڑدا ہیں۔ توں پیو کولوں سڑنا پیا، ایہدی شادی ہو گئی، ہن میری تاں ہوونی کائے۔ او شالا لگی قبر نوں جناب چوں اگ۔ او لگی قبر نوں اگ، توں قبر نوں سوچ، بھئی کتھے مینوں مرنا تے ملنگی پور سٹنا۔ تینوں ہن شوق لگ گیا، پر رن توں لے آندی، ایڈا سارا توں آپ ہے، تے اٹھاں جیڈی رن لے کے گھر ویاہ کے آ۔ او بندہ او ہوندا ای آپ توں وڈی رن سنبھال کے رکھے۔ سمجھ آئی؟ ہاں۔ میں سنبھال کے رکھی بنا۔ رن، ہاں۔ اے آ ساڈے چویں تے اُتے بہہ جاوے نا، امید اسی لگے جے ساں لٹن توں پہلے۔ ابا کنا، او میتھوں ڈردی ہے۔ ڈردی ہے۔ ہاں۔ اونوں لتر دا ہی نہیں ڈر، اونوں کی ڈر؟ او تاں گل کرے وی تاں معلوم ہوندا کھاوے آمدی۔ مینوں پیا آندی، بس کر وے، بس کر توں۔ میں تیرے پیو ویاہ لیندا۔ توں سچی آئی؟ او تیری ماں ہے۔ میتھوں رنگ ہن ہور دا کرا۔ میں رنگ او کرنے، میں پھٹو جائی بہوں پیڑا ہوں۔ میں او اشار کرے سمجھ دوواں گھراں نوں اگاں گستان۔ اب بکواس نہ کر۔ توں بہناں نوں وی جناب دے میرے سر تے چڑھ۔ بہن ہی میری آئی کھڑی ہے۔ کیوں کھپدا پیا تے کیہڑی وجہ توں کھپدا پیا؟ اینوں سمجھا۔ میری بہن نوں میں آکھیا بے میلہ بھریا چھڑی وے۔ چنگا ہے، مینوں عزت دے چ رہن دے تے مینوں ملوک مذاق نہ اڈائی وے۔ ہک منٹ میری گل سنے نا، اس کر لیا نا۔ ہاں۔ ساڈے کول پچھ کے کیتا سو؟ نہیں۔ سانوں دس کے کیتا سو؟ نہیں۔ تے مڑ توں ایویں کیوں اپنے دماغ دی دہی بنائی کھلوتا ہے؟ کھانی سن لٹ کے وگ جاویں۔ جدوں لٹ کے وگ گئی، ہاں۔ ادوں اینوں آپے عقل آ جاسی، بات ختم۔ چلو ٹھیک۔ ہر شے ایندی ہے، ساڈی ہے؟ اسے دی ہے۔ ہاں تے مڑ اسی تاں اُتے پکھی لا لیساں۔ یا او کیوں پکھی لاون دے واں؟ میرا پتر، میں تینوں حصے وار سارا کجھ دیساں۔ میرا پیو، سانوں نہیں پتا اے رن توں کیویں پرنا کے لیاندی ہے، کتھوں دی ہے، کتھوں دی نہیں۔ اوئے آوارہ نہیں۔ چلو، تینوں سمجھ نہیں لگدی۔ ہر گل سما گئی ہے۔ جیہڑے اج کل چلدے پن اے نیٹ تے گلاں باتاں یا خبراں، او توں سنیاں مینوں لگدا کہ ہی نہیں۔ تے جدوں توں سن لئیاں نا، بلکہ سننیاں کی ہے نہیں، تیرے سامنے آپے گل آ جانی ہے۔ باقی اے سوانی جیہڑی ہے نا، ملنگی بھرا دی واقعی گل صحیح ہے میرا پیو۔ اے سوانی شاطر رہی۔ بالکل۔ اے سوانی اے نہ ہووے بھئی ساڈی ہر بلا لٹ کے لے جاوے۔ اسی اوتھے پکھیاں لا کے بیٹھے ہوویے۔ تینوں ہوش آونا ادوں، سمجھ آئی؟ فی الحال نا، تینوں اسی تیرے حال تے چھڈوں۔ ساڈی تاں اماں جیہڑی ہے نا، او سو تاں ٹردی آئی تے ایں کر کے ویکھدا، ایں کر کے ویکھدا، کدے جاؤ اے؟ اوئے او رن ویکھ ویہڑے دے وچ ایں معلوم ہوندی ودی جیویں ساری زندگی ساڈے ناویں او رلی ہوئی ہے۔ او ٹردی ہے، ایڈے ایڈے دے آنن۔ اے تے لوک کرندا ہے۔ ساڈی دماغ تے پابندیاں لائی رکھ۔ او چپ کر باؤ، چپ کر۔ مر، مر، مر۔ توں ایں جاویں نا۔ چپ کر، چپ کر۔ اللہ جناب چوں لگے توں جاویں، میری تاں دعا ہے پیو ستا سیں جاویں جناب چوں۔ او کرماں والیے، روٹی تاں لایا۔ جدوں او تینوں پکا کے دیوے نا، مینوں وی دھی نا اپنی سدیں۔ اس تینوں پکا کے کوئی نوں دیونی۔ او جیہڑی دیوار دی آئی ہے، اس ککھ بن کے دوہرا نہیں کیتا، تے اس تینوں روٹیاں پکا کے دیونیاں۔ نہیں پتر، بوکھر تاں کل دیندی ودی۔ او بوکھر جیہڑی دیندی ودی آ نا، مینوں اس گل دا وی پتہ ہے۔ نکی کولوں اس بوکھر پھدی آ، پہلے او دیندی ودی، جس ٹائم تینوں ویکھیا سو، اس ٹائم اوندے کولوں بوکھر اس پھد لئی آ جان بجھ کے۔ اچھا۔ اے رن نے ڈرامے باز، سمجھ آئی؟ تے میرا پیو جدوں تیرے نک تے لگنی ہے نا، تو آپے آکھنا بھئی میری اولاد سچی آ، اے رن واقعی شاطر تے کوڑی آ۔ سمجھ آئی؟ حالے تیری اکھی تے اس پٹی بدھی ہوئی۔ میں تیرے اگوں تاں بول نہیں سکدا، وڈی تو میرے اگے کی بولنا ہے؟ ہاں۔ تو مینوں کوئی نہیں بولن دا چھڈیا۔ تو ہی او کرو ہی آئے۔ تے یا تیرا دل بن ہی گیا، تے تو مینوں چا آکھیا بھئی میری دھی، مینوں آ تہاڈے ولوں تکلیف ہے، میں پرنینا چاہندا، میں شادی کرنا چاہندا، میری دھی کجھ نہ کجھ میرا سوچو۔ تے اسی تیرا سوچ وی لویا۔ 100 عورتاں ایتھے ودیاں، کسے بیوہ نال چا تینوں پرنا گیا۔ بیوہ ہے، بیوہ ہے، بیوہ۔ تینوں حالے ایندی ڈیٹیل the کوئی نہیں پتا، سمجھ آئی نا؟ اس کول موبائل ہے، تینوں پتا ہے؟ کوئی نہیں سننا۔ موبائل شوبائل کوئی نہیں سو۔ اچھا، کوئی نہیں سو موبائل؟ نہیں سو، کوئی نہیں سو، او کوئی نہیں رکھے۔ مطلب ہے، حالے تکر تینوں اے وی نہیں پتا بھئی اوندے کول موبائل ہے یا نہیں؟ او میرے کول منگ کے فون کریندی۔ تیرے کول منگ کے نہیں کریندی، اوندے کول ٹچ فون۔ ٹچ، ٹچ، اکھے میرے کول منگ۔ ایہہ گل ہے۔ لئی ودی ہے موبائل۔ ویوو فی موبائل لئی ودی، جیہڑے ویوو فی اٹھ بالے۔ اے میرا پیو۔ او میں بہت ذلیل ہاں خنزیر توں۔ توں ایندے توں ذلیل نہ ہو، اس رن تینوں ذلیل کر کے جاونا، اے میری اج دی یاد رکھ۔ تیریاں آندراں کڈھ کے جاونیاں نا۔ ان چھوڑے، میں کیوں چھوڑاں ایڈی سوہنی سوانی نوں؟ او میں تاں کسے کتی نہیں دیونی، میرے گل تے رن آ گئی تے سوہنی رن۔ میں تاں بھائیا پرنیجا تے چنگا کیتا۔ انجے ہاں تے مونگ۔ مائی روٹی تے لایا چنی، او لایا روٹی سوہنی۔ ہائے، ترکلی نوں پیڑ، ہائے۔ ہیلو۔ ہاں جی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ میں تاں بالکل ٹھیک ہاں، سنا کی ماحول شول ہے؟ بس ٹھیک ہے فی الحال تے۔ کوئی حالے تاں گھر دے وچ تپ تپا ہے انہاں دی۔ اچھا، تپ تپا ہے، نہیں تے مطلب او دسدے انہاں دی جیہڑی وڈی بیٹی ہے نادیہ تے ادھروں چھوٹی تے او ملنگی تے خود بڑی تپ تپا ہے۔ نہیں، انہاں کوئی تہاڈے نال کوئی نہیں ایکسیپٹ، کوئی نہیں تہانوں نہ کیتا جی؟ نہیں، انہاں کوئی نہیں کیتا ایکسیپٹ۔ تے اونوں بڈھڑ نوں آکھو، انہاں نوں کیویں ہتھ پھیرے، انہاں نوں آکھے بھئی سمجھاوے انہاں نوں بھئی۔ او اوندی وی بےعزتی کردے نال ہی فی الحال۔ اچھا۔ ہاں۔ تے باقی اے دسو بھئی کوئی چابی چوبی وی ہتھ لگی ہے کوئی نہ؟ چابی شابی میرے ہتھ وچ ہی ہے۔ اچھا، بڈھڑے نوں ہتھ پھیری رکھو، باقی اولاد دا کی ہے، اولاد بڈھڑے نوں ہتھ پھیریا ہویا، او اپنے گھڑے دی مچھی ہے، او اپنے ہتھ وچ ہی ہے۔ ٹینشن لین دی ضرورت نہیں ہے۔ اے دسو بھئی جیہڑی اوہدی اولاد ہے، اوہدے چ کیہڑا ڈھیر ایڈا کوئی رولا شولا گھتیندا ہے؟ اوندے چ رولا ڈھیر جیہڑا ہے نا، اے اوندا پتر ملنگی تے اوندی جیہڑی وڈی دھی نادیہ ہے۔ اچھا۔ انہاں دوہائیں دا ڈھیر رولا ہے۔ یار، اے جیہڑی دھی ہے نا اس دی نادیہ، ہاں۔ اس تے تیرے ہتھ آونا کوئی نہ، کیونکہ عورت ذات ہے۔ عورت ذات ہے، تے پکی گل ہے۔ باقی رہیا اوہدا پتر صاحب ملنگی۔ او جیڈا وی تتا ہے نا، توں اگر اونوں تھوڑا جیہا سافٹ ٹچ کرے نا، اونوں پیار دا ہتھ پھیر، اس بالکل ہی فٹ ہو جاونا۔ ہن میری گل سن کہ بھائی، میرا ہک نا مائنڈ ہور بنیا ہویا۔ جی۔ بھئی پیو تاں انہاں دا جتھے رہ گیا، رہ گیا۔ ہن میں ملنگی نوں ہتھ دے تھلے کراں۔ میں تینوں او گل کردا پیاں، ہک لمٹ دے وچ رہ کے نا، ہاں۔ اونوں تھوڑا جیہا اتوں دی ہتھ پھیر، اونوں تھوڑا جیہا کی آہندے نے نا، ہک پیار والا ٹچ وکھا۔ ہاں۔ جس طرح او ڈھلا ہو گیا نا، مڑ کوئی مسئلہ ہی نہیں تیرے اتھے، کی آہندے نو، پنجے انگلیاں گھیو چ ہونیاں نے تیریاں۔ بس میرا وی ایہہ ارادہ ہے کہ ایہہ جیہڑا ڈھیر بولدا ہے، کور میں اینوں ہی کراں بس۔ یا توں ہک ہور گل کر کھان، جتنا ہک ہتھ پمدا ہے نا، اتنا ہک ہتھ پا، تے توں ریڈی رہو، صبح فرسٹ ٹائم میں آ کے تینوں چڑھا لینا، جتنا ہک ہتھ پمدا ہے اتنا ہی بس مار توں۔ میں آہدی آں حالے کجھ مال ڈھیر آ لوے۔ ڈھیر لالچ جیہڑا ہوندا نا، او بندے نوں ڈبا دیندا ہے، تے میں تاں آہنا اتنا ہی کافی ہے۔ چلو ٹھیک ہے، میں فرسٹ ٹائم صبح تیار ہو جاساں، فون کرے مڑ۔ توں تیار انج نہیں نا ہو جانا، تیار توں فل تیار ہونا ہے، فل تیار، سمجھ گئی ہے نا؟ میں سمجھ گئی ہاں تیری گل۔ جی ہاں۔ ہاں جی۔ تے میں تینوں صبح اذاناں ٹائم فون کرنا ہی، صبح 4 ایک بجے کول۔ میں کرساں نا سارا سامان سمون کنج کے رات ہی بیگ وچ پا رکھساں۔ ہاں۔ انشاءاللہ سویرے جس ٹائم فرسٹ ٹائم تسی فون کرسو، میں مڑ ادوں بس ٹھیک ہے، مڑ تیری اکھ نہ لگ جاوے، مڑ پتہ لگے بھئی دمی 9 بجے توں اٹھی ہے۔ نہیں، نہیں، میں رات سمساں ہی کوئی نہ۔ چل ٹھیک ہے، اوکے کرا۔ اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ چلو شکر ہے، ایہہ ڈیل تاں اتھے ڈن ہو گئی۔ ہن اگاں رابطہ کردے ہاں۔ او گل تاں سن کرم آلیے۔ ہاں جی، کیوں کھپدے پئے ہو؟ آ گئی آں۔ اتھے بہہ نا۔ بہہ گئے آں جی، حکم کرو۔ بال اندر تے نہیں ودے؟ نہیں، بال اندر کوئی نہیں فی الحال۔ اچھا، اج مینوں گل دس۔ ہاں جی، حکم کرو۔ تیرے کول موبائل ہے؟ کرماں والے، کیہو جی گل کردے پئے؟ میرے کول موبائل کتھوں؟ میں اپنے بھائی حیدر نوں کال کرنی، تہاڈے نمبر توں میں کال کردی ہاں۔ جے اگر تیرے کول موبائل لبھ گیا میں تے فیر جو چور دی سزا، او میری سزا۔ جدوں میں کہندی پئی ہاں میرے کول موبائل کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، میری گل توں اعتبار ہی کوئی نہیں تہانوں۔ او کرماں آلیا، اولاد میری ساری نادیہ دھی پئی آہندی اے، میرا پتر ہی پیا آہندا تیرے کول موبائل ہے۔ اے تہاڈی جیہڑی گندی اولاد ہے نا، اونج ہی مینوں برداشت نہیں کردی۔ جیہڑے دن دی شادی کر کے لیا، کوئی سکھ دا ساہ سانوں تاں نہیں آیا اس گھر دے وچ۔ تہاڈے منہ نوں ویکھ کے اسی برداشت کیتی پئے آں۔ اے دینہہ وکھاون واسطے مینوں شادی کر کے لے آیا تسی؟ اوئے، اے دینہہ والی گل نہیں، میں پیا آہنا بھئی او آہندے نے ایہدے کول موبائل ہے۔ تسی اپنی اکھاں نال میرے کول موبائل ویکھیا ہے؟ نہیں۔ مڑ نہیں ویکھیا تے مڑ تسی میرے تے الزام کیویں لا سکدے ہو؟ دسو ہاں ذرا مینوں۔ گل تاں تیری سچی ہے، او جیہڑے ہن، او جدوں کنی تینوں میں پرنا آندا ہے، او تاں میرے نال سدھے منہ بولیندے ہی کوئی نہیں۔ تے مڑ میرے تے الزام لیسن کہ ساڈا پیو تنگ آوے تے اینوں طلاق دے کے کڈھ چھوڑے۔ طلاق والا کھاتہ تاں ہے کوئی نہ بھائی، جیہڑی تینوں میں دے۔ مڑ انہاں دا ارادہ تاں ایہو ہے نا۔ انہاں دا اے ارادہ کوئی نہیں، آخری میں سمجھا لیساں۔ پر میرے کول موبائل کوئی نہیں جے۔ کوئی نہیں نا؟ کوئی نہیں۔ سچی پئی آہنی؟ سچی آہندی پئی آں۔ ہاں، اے غلط کم نہ پئی کریں، میں موبائل اپنی دوئی سوانی نہ رکھن۔ میرے کول موبائل کوئی نہیں، میں جیہڑے ویلے کال کرساں اپنے بھرا نوں، تہاڈے نمبر توں ہی کرساں کال میں۔ او تاں توں آہندی ہونی ہے بھئی میری کال کرا۔ ہاں، بس مڑ میں ہور کدے کال کرنی ہے؟ اے سوچ لئیں۔ سوچ لیا، میرے کول موبائل کوئی نہیں۔ چلو بھائی، کوئی نہ سہی۔ ہاں جی۔ اے اولاد نال کریے کی ہن، مینوں کوئی گل دس۔ میں ہن کی آکھاں، ویکھو تہاڈی اولاد ہے، تہاڈی طرفوں میری وی اولاد ہے۔ او جیہڑے ویلے ویکھو مینوں برا بھلا آکھدے نے، میں تے کدی انہاں دے بارے کوئی تہانوں نہ گل کیتی ہے تے نہ میں کرنی ہے۔ نادیہ دھی دی شادی چا کرینے آں۔ ہاں۔ باقی رہ جاسن دوویں دو بھین بھرا۔ مڑ انہاں دی کر چھوڑساں۔ نادیہ توں ہٹ کے وی اے جیہڑا تہاڈا پتر ملنگی ہے نا، اے ڈھیر جیہڑا نا، اے میرے خلاف بہت ہویا ہویا ہے۔ مڑ پتر جی ہویا، او آہندا میری شادی کیتی، اپنی کر لئی سو۔ اوہدی وی شادی کر لینے آں۔ ہاں، تے ایہو تاں کر کے وکھا نا۔ ہاں، کراؤنے آں اوہدی وی شادی، نادیہ دھی دی وی شادی کردے آں۔ ہاں، اوہدی کرنی۔ انہاں دے فرض ادا کردے آں ٹائم نال۔ بالکل، بالکل۔ تے اٹھی مینوں پھلکا دے، مینوں ہن بھکھ بہوں لگی ہے۔ چلو ٹھیک ہے، تسی بہو، میں روٹی پکا کے لے آنی۔ ٹھیک۔ اجے ہن پکاونی؟ جی ہاں۔ چلو۔ تازی۔ نہیں، ایہدے کول موبائل کول، ایہہ کوڑ بھریندا ہے، جل چغل میرا پتر کوڑا ہے۔ او جناب دے ماریا۔ ہن تیری کی صلاح ہے، میں چھوڑ دیواں؟ نہ، میں نہیں چھوڑیندا۔ گھر دے وچ وی کوئی کوئی نہیں، کلا ماحول ہے، ہن نکل جاواں چپ کر کے۔ کسے ویکھیا تاں نہیں؟ کوئی نہیں ویکھیا، گھر دے وچ کوئی وی نہیں، سارے سب کچھ چا لے نا۔ سب کچھ چا لیا۔ سارے ستے پئے۔ ہن کیوں میرا پیو سر پھد کے بیٹھا ہے؟ کیہڑی وجہ توں سر پھد کے بیٹھا ہے؟ اس ٹائم تاں تینوں گل کریندی آہی تے توں کھاویں آندا او۔ توں آہندا او نہیں، تہانوں تاں ساڑ مچ گیا ہے۔ سانوں ساڑ کوئی نہ تیری شادی توں میرا پیو، لیکن ایسے دن دا سانوں ڈر آ جیہڑا اج ہو گیا ہے۔ ساڈی او ہر چیز لٹ کے لے گئی ہے۔ میرا پتر، بڑی غلطی ہوئی ہے، بڑی غلطی ہوئی۔ میں تاں بیں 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 گلی گلی چھانی ہے، میں تاں کائی نہیں لبھی۔ کیا اس لبھنا ہے؟ ہاں۔ میرا پتر، باجو اے ہوونی آہی میرے نال۔ ہاں، ہوونی آہی تیرے نال۔ کچھو کدے؟ آپے اودھر وی کوئی نہ، ساری جگہ چھان چھان کے آئے۔ کدے اس کدے نکلدی آہی، کو تینوں پتہ؟ مینوں اس دا کیہڑا پتہ ہے؟ میرا پیو، جیہڑا او کر گئی ہے نا تیرے نال، او صحیح کر گئی ہے۔ چنگا کیتا ہے اس۔ میں تاں آہندی آں، اے تھوڑا کیتا سو، جیہڑی آ بھوئیں آ نا، اے وی کدی اپنے ناں کرا لیندی نا، تے چکا چھٹدا عرشاں توں۔ مڑ تینوں ڈھیر احساس ہووے۔ میرا پترا، میری جھولی سو۔ میں مسکین نال کیتی تے سچے رشتے نال کیتی گئی سو۔ اللہ دے حکم نال او وی کھٹ کدی نہ کھاسی۔ او میری جھولی ہے۔ تو سان جاگ تے ٹراں دا چھڈ دتا۔ ہاں؟ میری جھولی ہے، جو مینوں برباد کر کے گئی ہے، یا اللہ برباد ہووے، کدی سکھ نہ مانے۔ ادھر تاں نمبر ہی بند جاندا پیا ہے، نمبر ہی نہیں لگدا پیا۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی۔ میں تاں کدے وگ گیا، میں اتھے بیٹھی ہوئی ہاں۔ تے توں کدے ہیں؟ میں تاں جتھے توں بہا گیا، میں تاں اتھاں ہی بیٹھی ہاں۔ او کملی بلا، تے توں ہالی اوتھے بیٹھی ہیں، تیرے چ اتنا سینس وی کوئی نہیں ہے۔ میں تاں توں بہا گیا کہ میں آندا پیا تے مڑ تینوں لے جانا تے توں 4 گھنٹے گزر گئے ہیں، توں کیسی عورت ہے، تینوں اتنا وی نہیں پتا بھئی 4 گھنٹیاں دے وچ جیہڑا بندہ ہن تک میرے کول نہیں آیا، ایڈی وڈی توں واردات کیتی ہے، تے او کی مینوں چھڈ کے چلا گیا یا کی ہویا؟ تینوں اتنی سمجھ نہیں لگدی پئی؟ کی مطلب اس گل دا؟ مطلب صاف صاف ہے کہ نفسا نفسی دا دور ہے، مینوں ہتھ لگے نے پیسے تے میں تاں تیرے کول رفو چکر ہو گیا، توں اپنا ویکھ تے میں اپنا ویہنا۔ ایہہ تاں توں چنگا نہیں کیتا حیدر بھرا میرے نال، میں تاں پہلی گل تے ایہہ بھرا جیہڑے ہوندے نے نا، او رل جمے ہوندے نے۔ منہ بولے بھرا بھرا نہیں ہوندے۔ تے میں تیرے نال رلیا ہاں یا تینوں استعمال کیتا ہے تے میں اپنے فائدے واسطے کیتا ہے۔ تے ہن میرے ہتھ مال آ گیا، ہن میں تیرا کی کرنا؟ توں پتہ نہیں کیہڑی بھین ہے، توں جا پراں۔ تیرے پچھے تاں بھرا میں انہاں نال وی دھوکا کر آئی ہاں، انہاں دا وی سونا زیور سارا چا آئی ہاں۔ چنگا کیتا ای، جے دھوکا کیتا ای نا، تے اگاں تیرے نال وی ہو گیا۔ تے باقی اللہ حافظ، میں تاں تیرے کولوں کافی دور چلا گیا۔ خدا حافظ۔ اوئے حال اوئے، میں تاں لٹی گئی، برباد ہو گئی ہر پاسوں۔ ہن میں کہیں پاسے دی نہیں رہی، ہن میں کدے جاواں تے کی کراں؟